السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ کوئی انج دی نگری دس مینو جتھے زندگی دا اعتبار ہووے، اوے کوئی انج دی نگری دس مینو جتھے زندگی دا اعتبار ہووے، جتھے لوگ منافق نہ ہون، جتھے مخلص کوئی غمخار ہووے، اور جتھے حسد تو خالی لوگ ہون، جتھے پیار دے بدلے پیار ہووے، چھٹ ہزار بھی نہ وطنانو جتھے بندہ بندہ بیکار ہووے۔ دل پاک سینے وچ چاہیدا ہے، پاویں ہووے وال وال کالا، اوے دل پاک سینے وچ چاہیدا ہے، پاویں ہووے وال وال کالا،
سارے رنگ میرے رب نے بنائے ہوئے نے، کوئی گورا تے کوئی لال کالا، گورا رنگ جے رب نو پسند ہوندا، گورا رنگ جے رب نو پسند ہوندا، پیدا کردہ کدی نہ بلال کالا، کالا رنگ نہیں عیب یارو جے نہ ہووے نام اعمال کالا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے وے۔ محترم بھائیو، قاری صاحب نے ادھا گھنٹہ کیا ہے تو میں انشاءاللہ ادھے گھنٹے نالوں پہلے ہی تہاڈی جان چھڑ دیاں گا۔ اگر تسی میرے نال کوئی ماڑا موٹا بول دے رہے، کیونکہ میں جمعہ پڑھا کے آیا، اس تو بعد انہاں ورگیاں شہزادیاں دے اور بھی شہزادے سن جڑے الحمدللہ اس وقت میرے شگرد 13 بچے ایسے نے جڑے اللہ دی خاص توفیق دے نال اس رمضان دے اندر انہاں نے کھلو کے قرآن سنایا ہے۔ میں اس تو پہلے انہاں بچیاں کول گیا، اتھے درس قرآن دیتا، کوئی انہاں دی حوصلہ افزائی کر کے تو واپس انہاں دے کول آیا۔ دعا کرو اللہ پاک انہاں بچیاں نو میرے واسطے نجات اور بخشش دا ذریعہ بنائے۔ محترم بھائیو، میں انشاءاللہ العزیز بڑی جلدی دے نال چاندے گلاں تواڈے نال کرنیاں نے۔ انسان دے اندر دو چیزاں ہوندیاں نے، انسان دے جسم دے نال دو چیزاں دا ہونا لازمی اور ضروری، ایک قدرت اور ایک فطرت۔ میری گفتگو نو توجہ نال سننا ہے، انشاءاللہ العزیز فائدہ ہوئے۔ ایک قدرت اور ایک فطرت۔ انسان روٹی دا لقمہ اتاردا ہے، اپنے حلق دے اندر داخل کردا ہے، جدوں وہ لقمہ اندر داخل ہو جاندا ہے، او لقمہ کدی غذا بن جاندا ہے، کدی ببا بن جاندا ہے، تے کدی اوہی لقمہ شفا بن جاندا ہے۔ ایک قدرت ہے، دوسری فطرت ہے۔ فطرت دا تعلق انسان دے باہر دی حصے نال ہوندا ہے۔ انسان دیاں دو لتاں ہوندیاں نے، ایک فطرتی عمل ہے، دو کان ہوندے نے، ایک فطرت دا نظام ہے، دو اکھاں ہوندیاں نے، ایک فطرت دا نظام ہے۔ میرے محترم بھائیو، مرد باریش ہوندا ہے، باریش تا مطلب ہے داڑھی والا ہوندا ہے۔ خواتین بے ریش ہوندیاں نے، یعنی داڑھی تو بغیر ہوندیاں نے۔ یہ فطرتی عمل ہے۔ جس طرح انسان دے باہر دے حصے دے نال فطرت تا تعلق ہے، اسی طرح انسان دے جسم دے دماغ دا بھی فطرت دے نال تعلق۔ ہر انسان دا دماغ چاہتا ہے کہ میری معاشرے دے اندر عزت ہوئے۔ جڑا غریب ترین انسان ہوئے گا نا، وہ بھی چاہے گا کہ میری سارے نالوں زیادہ عزت ہوئے۔ حتیٰ کہ میں لوگاں نو اتھوں تک سنیا ہے، جڑا ماڑا ہوندہ ہے نا، ماڑا غریب ہوندہ ہے، اگر او دے تے کوئی او دے نالوں ڈاڈا بندہ او دے تے حملہ کردہ ہے نا، وہ آندہ ہے میں غریب ضرور ہوں لیکن میں بغیرت نہیں، میں غریب ضرور ہوں لیکن میں بغیرت نہیں، میری عزت تک آئیں گا تو میں تیری عزت تک جاواں گا۔ عزت ہر بندہ چاہتا ہے، غریب، امیر، گورا، کالا، جتنے بھی کوئی ہر بندہ عزت چاہتا ہے۔ میرے محترم بھائیو، تو آڈے اندروں بھی، ساڑے علماء کرام دے اندروں بھی ہر بندہ عزت تا پیاسا ہے۔ آج تو انہوں دو کلیے دسنے نے
جہدے نال عزت زیادہ ہوندی ہے. دس دئیے عزت کہدے نال زیادہ ہوندی ہے. ایک بندہ ویسے رب دا قرآن ہے نا, رب دے قرآن نے کہا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم, کوئی گورا ہے, کوئی کالا ہے, کوئی امیر ہے, کوئی غریب ہے. وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم, میں آدم دی ساری اولاد نو عزت تے نال بخشیا ہے. اے تکو اسی آن کے اپنی سوچاں بنا چھڑیاں نے, اے دے کول پیسہ نہیں, اے غریب ہے, اسی آپ غریباں نو حقارت دی نظر نال ویکھنے ہیں. میرے محترم بھائیو, ایک نوجوان تے وڈیرے بندے کول گیا, انہیں آکھا بابا جی گالے وے تہاڈی اس وقت عمر ہوگی تقریباً 70 سال, تسی 70 سال دی زندگی دے اندر کچھ نہ کچھ سکھیا ہوئے گا, مینوں 70 سالاں دا نچوڑ کٹ کے دس دیو کہ عزت کیڑی چیز نال زیادہ ہوندی. انہیں کہا پترا دو چیزاں نے جنہاں نال عزت زیادہ ہوندی ہے, اے تسی بھی دھیان نال سننی ہے. عزت کیندے نال زیادہ ہوندی؟ عزت انہیں آکھیا یا معاف کرنا سکھ لے یا معافی دینا سکھ لے. معاف کری جا عزت ود دی جائے گی, معافی منگدا جا عزت ود دی جائے گی. ہن ساڈے اندروں کوئی بندہ اس طرح دی سوچ نہیں لیندا, اسی کیوں معافی منگی ہے, اپنے گھروں کھانے ہیں, اسی کو ماڑے ہیں, اسی نہیں معافی منگدے نا. محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا طریقہ اور محمد رسول اللہ دا آجزانہ عمل میں تو آڑے سامنے رکھا لگیا. انشاءاللہ العزیز پورے انہماک دنال گفتگو سماعت فرمایا جے, انشاءاللہ العزیز فائدہ ہوئے گا. اللہ رب العالمین دا قرآن ہے, اللہ رب العالمین نے میرے پیغمبر دے سینہ پاک تنازل ہونے والے قرآن دے اندر اعلان کیتا ہے, فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. رنگ برنگیاں تقریراں, زبان نو مٹیاں کرن والیاں تقریراں بھی سنیاں. میں او تقریر کرنی ہے جڑی نا پراواں دی زندگی دا حصہ بن جائے, میں او تقریر کرنی ہے جڑی ساڈی زندگی دے نال لاگو چل دی ہے. رات نو بھی سانو انہاں چیزاں دی ضرورت ہے, دن نو بھی سانو انہاں چیزاں دی ضرورت ہے. فرمایا والکاظمین الغیظ, جدوں بھی غصہ آ جائے, جدوں بھی غصہ آ جائے تو غصہ پی لینا ہے. اللہ اکبر. اللہ والغازمین الغیظ والعافین عن الناس, لوگاں نو معاف کری جانا ہے, معاف کری جانا ہے, معاف کری جانا ہے. واللہ یحب المحسنین, اللہ احسان کرن والیاں دے نال بڑا ہی پیار کردا جے. اللہ اکبر. اللہ امام زین العابدین نا سنیا جے یا نہیں جے سنیا؟ امام زین العابدین رحمہ اللہ تعالی ایک دن وضو پہ کر دینے, تے وضو کر دینے, انہاں دی لونڈی انہاں نو وضو کرا رہی ہے. انہاں دی لونڈی دی ہاتھ دے اندر وضو والا برتن پکڑیا ہویا ہے, تے وضو والا برتن امام رحمہ اللہ تعالی دے انج کر کے ہتھاں دے اوتے پانی پائی جاندی ہے. ذری دھیان کریا جے انشاءاللہ فائدہ ہوئے گا. امام زین العابدین دے ہاتھ دھوئی جاندی ہے, لوٹا چھٹ گیا, پانی والا برتن چھٹیا, امام زین العابدین دے چہرے تے آ کے وج گیا. امام زین العابدین نے غصے نال ویکھیا, امام زین العابدین نے غصے نال ویکھیا اپنی لونڈی دی طرف. جدو لونڈی دی طرف غصے نال ویکھیا, امام صاحب نے جدو غصے نال ویکھیا تو لونڈی نو قرآن پاک دی آیت یاد آ گئی ہے. فرمایا والکاظمین الغیظ, امام صاحب غصیاں نو ڈکن والے اللہ والے ہویا کر دینے. تے جدوں کہتا سنیاں تے نظراں سوٹ دیتیاں, جدوں ایتا سنیاں تے نظراں زمین دی طرف کر دیتیاں. لونڈی نے آکھیا موقع لگ گیا, آگے بھی گل کر دیاں. اللہ اکبر. اللہ جدوں تھلے ویکھیا تے نال دوسرے الفاظ بھی پڑھ دیتے نے. فرمایا والکاظمین الغیظ والعافین
عن الناس او جڑے چنگے ہوندے نے او غصہ ہی نہیں چھڑ دے او نال معاف بھی کر دیندے نے اللہ اکبر اللہ امام زین العابدین نے غصہ بھی چھڑ دیتا تو لونڈی نو معاف بھی کر دیتا تو انہیں آگیا تیسرا کم بھی کرا لو انہیں آگیا واللہ یحب المحسنین امام صاحب جڑے چنگے ہوندے نے او نال معافی کر دینے غصہ بھی چھڑ دیندے نے نال احسان بھی کر دیندے نے امام زین العابدین کہن لگے اللہ والیے میں تینوں غصہ بھی معاف کر دیتا میں تینوں اونج بھی معاف کر دیتا جاج تو بعد میں تینوں آزاد بھی کر دیتا ہے یہ چیزاں نے جڑیاں ساڈی زندگی دے نال لاگو نے تقریرہ رنگ برنگیاں بھی سنیا کرو اپنی زندگی نو بھی سنبھالیا کرو قدم قدم تے گناہ کرنے آ تے کدی سوچیا ہی نہیں ماڑیاں بندیاں دے حق ماری پھرنے آ کدی سوچیا ہی نہیں علماء دے حق ماری پھرنے کدی سوچیا ہی نہیں اللہ اکبر اللہ اگے گل چلیے اگے گل ٹوریے فرمایا والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین ایک دن حضرت ابو بکر سب کو رضی اللہ تعالی ایک بندہ ہے تے ابو بکر نو برا بلا کہی جاندہ ہے ابو بکر نو گالیاں دے ہی جاندہ ہے اللہ اکبر اللہ ابو بکر دے نال غصے دے نال پیش آئی جاندہ ہے ادھر محمد رسول اللہ بھی کھڑے نے تے حضرت ابو بکر بھی کھڑے نے وہ ابو بکر نو گالیاں دے ہی جاندہ ہے تے ابو بکر گالیاں سنی جاندے تے خاموش ہو کے کھڑے ہوئے گئے نے حضرت ابو بکر نے کوئی بھی جواب نہ دیتا نہ محمد رسول اللہ نے کوئی جواب دیتا انہیں کوئی اس طرح دی گل کی تھی جڑی حضرت ابو بکر کو لو نہ برداشت ہوئی ہے ابو بکر نے گالی دا بدلہ گالی نہیں دیتی اے گل آکی ہے جینج تم مینو آکھی آئے اینج تم اسے طرح داؤں میں جدو حضرت ابو بکر نے گل کیتی ہے تو محمد رسول اللہ نے ٹرنا شروع کر دیتا ہے حضرت ابو بکر فرما دینے وہ سونیا پہلے مینو برا بھلا کہندا رہا ہے تے کھلوتے رہے ہو جدو میں جواب دیتا ہے تے ٹرنا شروع کر دیتا ہے فرمایا ابو بکر ذری گل دھیان نہ سنی جدو تینوں گالیاں دیندا رہا ہے میں اپنے نبوت والیاں کھانال ویکھیا ہے اللہ دا فرشتہ آیا ہے تے تیریاں گالیاں دا جواب ہوئی دی جاندا سی تے جدو تو بولیا ہے فرشتہ بھی ٹر پہ آئے تو محمد رسول اللہ بھی ٹر پہ نے تکبیر شان مصطفیٰ شان صحابہ اللہ اکبر اللہ حضرات دی وقار ذری پیار دی گل کریے ذری گل پیار دی کریے عیداں گزر گیاں تو اپنی بہن دے دروازے تے نہ گیا عیداں گزر گیاں تو اپنے بھرا غریب دے دروازے تے نہ گیا جنازے پڑھی جانیاں تے دل کالے دے کالے ہی لگے پھر دینے شبراتاں گوڑی جانیاں دل کالے دے کالے ہی لئی پھرنے پہنا دے کلو جداد کھائی جانے پہنا دی وراثت ہڑپ کری جانے تے دل کالے دے کالے ہی لگے پھر دینے او کدی اے بھی بہ کے سوچی آئی باقی کتنی زندگی رہ گئی ہے او کدی اے بھی بہ کے سوچی آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کلو من علیہ فان والی گل
زین تیرے تو لے گئی ہے جی یار کوٹھیاں بنائیاں نے نالے بلڈگاں خوب سجائیاں نے ایویں یار لتاں بچھائیاں نے جیویں سند جیون دی لے لئیے اللہ اکبر اللہ قدم قدم تے معافی منگ اپنے تو چھوٹے تو بھی منگ کوئی بھی نہیں ہوندا اپنے برا تو معافی منگ کوئی بھی نہیں ہوندا اللہ اکبر اللہ آسی البخاری دی ایک روایت بیان کراں جس طرح چوسی بیٹھے ہو اسی طرح نبی پاک دے یار بیٹھے نے تو نبی پاک فرماندے نے میرے یارو اور ایک بندہ اندروں لگیا ہے تو بندہ جنتی ہے او بندہ جنتی ہے اللہ اکبر اللہ صحابہ دا دل بڑا نرم ہے صحابہ دا دل بڑا صاف ہے صحابہ دے دل دے اندر ایمان بڑا پریا ہویا ہے صحابہ سارے دروازے ال ویکھن لگ گئے کیڑا بندہ اندر آن والا ہے ایک بندہ آیا ہے پرانے جے کپڑے پائے نے تے داڑھی دے اندروں وضو والی پانے دے قطرات ٹپک جاندے نے ٹپک دے نظر آندے نے تے جُتی ہاتھ دے اندر پکڑی ہوئی ہے آقا فرما دے نے جنتی ہے جنتی ہے جنتی ہے آن کے مجلس دے اندر بہ گیا جب سے مجلس دے اندر بیٹھا جلسہ سنیا آقا دی تقریر سنی درس سنیا اٹھ کے چلا گیا اگلا دن آیا آقا فرما دے نے جنتی آن لگے آئے اگلے دن اوہی بندہ پرانے کپڑیاں والا تی جُتی ہاتھ دے اندر پکڑی میرے نبی دی مجلس دے اندر آ کے بہ گیا ہے 2 دن میرے نبی نے جنتی بشارت دیتی ہے تیسرا دن ہویا آقا فرما دے نے جنتی آن لگے آئے تی آقا جی کیڑا بندہ ہے اوہی بندہ میرے نبی دی مجلس دے اندر آ کے بہ گیا تے حضرت عمر فرما دے نے میں آکے آج میں نو ضرور پوچھاں گا آجی صاحب انج دیاں نے کیاں ہوندیاں نے انج دیاں نے کیاں ہوندیاں نے کہن لگے حضرت عبداللہ بن عمر فرما دے نے آج میں نو ضرور پوچھا تینو جنت دی بشارت کیوں دنیا تے چل دیاں پھر دیاں مل دی ہے اللہ اکبر اللہ نکلیا باہر مجلس دے اندر نکل کے کار دے اندر چلا گیا حضرت عبداللہ بن عمر پیچھے پیچھے پہنچ گئے نے جا دروازے تے دستک دیتی جا کے دروازے تے دستک دیتی حضرت عبداللہ بن عمر کہندے نے اندروں آ کے انصاری صحابی کہندا ہے من دا قلباب کون ہے دروازے تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے میں دروازے تے دروازہ کھولیا فرمایا کی لین آئے ہو فرمایا میں تواڈے کول آیا میں تواڈے کول رہنا چاہنا تواڈا مہمان بن گیا وا 1 دن رہا 2 دن رہا حضرت عبداللہ بن عمر ہے 1 دن گزاریا 2 دن گزارے رات بھی گزاری 3 دن گزارے 3 دن حضرت عبداللہ بن عمر او دے گھر دے اندر رہنے تو کوئی بھی جڑا مستقل عمل نظر نہیں آیا جس طرح نبی دے یار نمازاں پڑھ دے نے اسی طرح او بھی نمازاں پڑھ دائے جس طرح نبی دے یار قرآن پڑھ دے نے اس طرح او بھی قرآن پڑھ دائے جس طرح نبی دے صحابہ تہجد پڑھ دے نے اس طرح او بھی تہجد پڑھ جائے حضرت عبداللہ بن عمر 3 دنوں تو بعد کہنے لگے میں ہن چلے آؤں میں ہن چلا او کہن لگیا دسو سی لین کی ہو 3 دنوں تو بعد کہن لگیا لین کی آئے ہو حضرت عبداللہ بن عمر فرما دے نے میں لین کی آیا ہاں نبی پاک نے 3 دن تینوں جنتی آکھی آئے تیرا عمل لبنایا ہاں میں تیرا عمل لبنایا ہاں انہیں آکیا ہونا آگئی ہو تے عمل 10 کے پہ جاؤں گا اتھے کی ہوندہ ہے حکیم مردوں مر جاندے اپنا نسخہ نہیں دسنا نا بھائی قبر چے جائے گا میرے نسخہ قبر دے اندر لے جاندہ ہے لوگاں نو کسے دی جان ہی نہ بچ جائے
اللہ اکبر اللہ ویر جی میرا قرآن ہے، میں قرآن پڑھیا میں حافظ اسنین دے حوالے کر دیتا، میں قرآن پڑھیا میں حافظ ذیشان دے حوالے کر دیتا، میں قرآن پڑھیا میں عبداللہ شبیر حافظ صاحب دے حوالے کر دیتا، میں قرآن پڑھیا میں حضرت ساجد ہزاروی دے حوالے کر دیتا، تاکہ پچھلیاں نسلاں دے اندر قرآن جائے، میری قبر کم از کم ٹھنڈی ہوئے گی۔ اے قرآن بچے پڑھن گے، میری قبر دے رحمتیاں برخاں پہن گیاں۔ اسی کی کرنے اپنیاں چیزاں اندر دے کول رکھنے کسے مارے بندے نو دین واسطے تیار نہیں۔ ویر جی کہن لگیا مینو عمل دس کی کرنا ہے۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے مینو عمل دس دے۔ آندا اے بہ جاؤ میں عمل تانوں دس دینا وا، کوئی ڈا وڈا عمل کوئی نہیں۔ آکھیا عمل دس، عمل کی ہے؟ آکھیا سارا دن بچیاں دیا روزیاں کمانا وا، سارے دن بچیاں واسطے روٹیاں کمانا وا، جدوں رات نو تھکیا ٹوٹیا گھر آنا وا، منجی تے بہ جانا وا، آسماناں دی طرف ہاتھ کر لینا وا تے کہنا وا اللہ جنہیں سارا دن مینوں ستایا، جنہیں سارا دن مینوں پریشان کیتا، جنہیں سارا دن میرے تے ظلم کیتے، اللہ میں انہوں معاف کیتا تے میرے اعمال کا تو مینوں معاف کر دیں۔ کوئی ڈا وڈا عمل نہیں، اللہ میں انہوں معاف کیتا تو مینوں معاف کر دیں۔ میرا اے عمل اللہ نو اتنا چنگا لگیا ہے، اللہ پاک نے مینوں دنیا تے چل دیاں پھر دیاں جنتی بنا دیتا ہے۔ معافی منگنی ہے نہیں منگنی ہونا، وہ کچھ بھی نہیں ہوتا معافی منگنا۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ رب سے کسی کو معافی منگدا ہے میں غیب دے خزانے دے اندر انہوں عزت دے دینا ہوں۔ اگر معافی منگن نال کسی دی عزت کٹ گئی میں محمد حشر والے دن اپنی عزت نو دے دیاں گا۔ اتھے سارا سال لڑائیاں لگیاں رہندیاں نے، بہن دے دروازے تے نا عید والے دن بہن دے دروازے دے اگوں لنگ کے جائے گا، پراواں دے دروازے دے اگوں لنگ جائے گا، پرا دا دروازہ نہیں کھٹکائے گا۔ کی صرف دل سخت گناہ کر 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 کے آکڑی نہیں ہے، روپیے دا مانی نہ ہے، پیسے دا مانی نہ، سریا بنیا بیٹھا ہے۔ اللہ اکبر اللہ، گل کریے گل ختم کریے۔ اللہ اکبر اللہ، میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی سونی کملی والے تے سونے اخلاق والے، مسجد نبی تو مسجد نبی دے اندر ایک بدو آیا، آ کے مسجد دے اندر بہ کے پیشاب کرن لگ گیا، تے صحابہ آن کے پکڑ دینے، تے صحابہ نے آن کے ڈانٹیا۔ آقا فرما دینے نا میرے یارو انہوں کچھ بھی نہیں کہنا، آقا جی مسجدہ پیشاب واسطے نہیں ہون دیا۔ اللہ دے نبی فرما دینے وہ اتھوں تک میرے نبی نے آگے آئے انہوں پیشاب کر لین دیو، ایدہ پیشاب کدرے رکن دی وجہ تو دے جسم دے اندر بیماری نہ آ جائے۔ پیشاب کر لیا، پیشاب جدوں کر لیا، آقا فرما دینے میرے یارو برتن دے اندر پانی لیاؤ، برتن دے اندر پانی لیاندہ، فرمایا اتھے انڈیل دیو، اللہ زمین نو پاک کر دے گا۔ آقا پاک نے مسجد نبی دے اندر پیشاب کرن والے نو بھی معاف کر دیتا، کچھ بھی نہیں آکھیا۔ میرے آقا دیا صفتا پیا کر دا زمانہ ہے، میرے آقا دیا صفتا اپنے بھی میرے نبی دے پر اپنے بھی اپنے پرائے بھی میرے نبی دے اپنے بن گئے نے۔ اوہ بنے کیوں نے؟ میرے نبی دے اخلاق دی وجہ تو بنے۔ ابو بکر میرے نبی دا بن گیا، سلان میرے حضرت عمر میرے نبی دے بن گئے، حضرت عثمان میرے نبی دے بن گئے، سلمان فارس تو چل کے میرے نبی دے قدماں دے اندر آ گیا۔ کیوں آیا؟ میرے نبی دے اخلاق دی
دی وجہ تو آیا فرمایا سونیا اگر تیری زبان نہ نرم ہوندی جدی 1,24,000 دی لڑی پروئیے کدی نہ تیرے لاگے ہوندی میرے آقا دیا صفتاں پیا کر دا زمانہ سب سوڑے تو سوڑا حسنین دا نانا رب قسم اٹھایا نے رب قسم اٹھایا نے وچ قرآن دی آیا نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ نعرہ تکبیر مسلک حق مسلک اہل حدیث شان مصطفیٰ مقام مصطفیٰ رفعت مصطفیٰ چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ اللہ اکبر اللہ نارشت ضروری نے نارشت ضروری نے نا یار ضروری نے نارشت ضروری نے نا یار ضروری نے دن حشر دے بخشش لئی دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے دن حشر دے بخشش لئی اللہ اکبر اللہ او کائنات جو لوگو میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم رمضان جاندہ ہے اے نہ ہوئے آئندہ رمضان آئے تے تو مٹی دے تھلے ٹھیر بن گیا ہے آج توبہ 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 کرنی ہے آج رب نہ سلو کرنی ہے اللہ اکبر اللہ میں نکلا راستے میں راستے ویران تھے میں نکلا راستے میں راستے ویران تھے کچھ قبرستان تھے قبرستان میں پڑی ہوئی ہڈیوں کی یہ آواز تھی ارے سنبھل کر چل انسان کبھی ہم بھی انسان تھے اللہ اکبر اللہ پیر جی معافی منگنا کچھ بھی نہیں ہوتا اللہ اکبر اللہ میرے نبی نجد دی لڑائی تو واپس آئے نے نجد دی لڑائی تو میرے نبی واپس آئے نے جدوں میرے نبی واپس آئے نے راستے دے اندر میرے نبی نو تھکاوٹ ہو گئی ہے گل ختم کر لگیا پر اللہ اکبر اللہ حضرات دی وقار میرے نبی جنگل دے اندر لیٹ گئے نے ادھر ابو بکر بھی لیٹ گئے ادھر عمر بھی لیٹ گئے عثمان بھی لیٹ گئے حضرت علی رضی اللہ تعالی بھی لیٹ گئے دوروں یہودی ایک ویندا ہے پیا دوروں درخت دے پیچھے ایک یہودی لکی آئے لک کے میرے نبی دی طرف پہ ویندا ہے میرے نبی سونے تے میں نبی تے جا کے حملہ کر دیا اللہ اکبر اللہ میرے نبی نے تلوار اتاری تے درخت نہ لٹکا دیتی ہے اللہ اکبر اللہ تلوار لٹکا کے میرے نبی محبتی نیند سو گئے تھکاوٹ میرے نبی نو ہوئی سی جی پجدہ آیا آن کے تلوار اتاری ہے اللہ اکبر اللہ تلوار اتار کے میرے نبی نو ہلایا میرے نبی نو ہلا کے آندہ ہے میں امنہو کا منی دسم علاج کون بچائے گا میرے نبی نو کہندا ہے دساں والا کون بچائے گا او بہنا ناراضگیاں کرن والے کدی سوچے ہی جڑے نبی دا کلمہ پڑھے آئے او دشمناں نو پیا معاف کر دائی اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے میرے نبی نو آن کے آندا دساں والا تینوں کون بچائے گا میں امنہو کا منی تلوار ہاتھ دے اندر پکڑیے میرے نبی نے اینج کر کے
आसमानां दी तरफ वेखिया फरमाया अल्लाह अल्लाह अल्लाह। 3 दफा मेरे नबी ने अल्लाह आखिया। जदों 3 दफा मेरे नबी ने अल्लाह आखिया इस यहूदी दे हाथ दे अंदरों तलवार गिर गई है। जदों हाथ दे अंदरों तलवार गिरी है तो मेरे नबी उठ के खड़े हो गए ने। मेरे नबी ने तलवार पकड़ी है तो मेरे नबी आंदे ने माइया मनाओ कामिनी और तू दस नू किने बेचारा है। और तेरी वारी आ गई बा तेरी वारी और तू दस तेनू कौन बचाएगा। तो जदों मेरे नबी ने आखिया तेनू कौन बचाएगा तो मेरे नबी नू आंदा है सोहणिया मैनू पता है तू नेकी दा बुराई दा बदला नेकी दे अंदर दिया कर दे हो। तुसी बुराई दा बदला बुराई नाल नहीं देंदे। सोहणिया मैनू पता है मैनू तुहाडे ते यकीन है तुसी मैनू माफ कर दोगे। मेरे नबियां ने कलमा पढ़ना ही सहीह बुखारी दी हदीस हवाले दा जिम्मेदार अल्लाह अकबर अल्लाह। मेरे नबियां ने कलमा पढ़ना ही आंदे नाम कलमा नहीं पढ़ना अल्लाह अकबर। मेरे नबी नु आंदा कलमा नहीं पढ़ना। वो सख्ती ना कदी दीन दे अंदर कोई नहीं जे आया। जदों भी दीन दे अंदर रहना नरमी ना रहना है। इन दीन युस्र दीन आसानी दा ना है दीन सख्ती दा ना नहीं। अल्लाह अकबर अल्लाह। मेरे नबी आंदे कलमा पढ़ना ही आंदे ना ना कलमा नहीं पढ़ना लेकिन एक शरत तुहाडे नाल लावांगा सोहणिया जदों भी जंग होएगी मैं तुहाडे मुकाबले दे अंदर नहीं लड़ांगा। अल्लाह अकबर अल्लाह। मेरे नबी ने आख्या जा चला जा। चला गया बड़ा राजी बड़ा खुश है अपने पिंड दे अंदर पहुंच गया। मुस्कुराई जांदा है। लोग पूछदे ने क्यों पिया मुस्कुराना है। अज मुस्कुरान दी वजह की है कहंदे अजवदुन्नास खैरुन्नास अकरमुन्नास। अज नरम दिल वाला वेखिया है अज माफ करन वाला वेखिया है अज सोहणे अखलाक वाला वेखिया है। फरमाया ओ कौन है कहन लगे जिन्हों मुहम्मद रसूलुल्लाह कहंदे ने ओ जिन्हों मोहम्मद रसूलुल्लाह कहंदे ने। अल्लाह अकबर अल्लाह। शक्ल में अजमल अकल में अकमल मुतख में फैसल खुल्क में अफजल। शक्ल में अजमल अकल में अकमल मुतख में फैसल खुल्क में अफजल। चांद में मुजमल खुतबाए अहमद सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम। हक का दुलारा नबियों में प्यारा आंखों का तारा दिल का सहारा। हक का दुलारा नबियों में प्यारा आंखों का तारा दिल का सहारा। रिश्तों में प्यारा रिश्ता अहमद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह अकबर अल्लाह। ओ वीर जी अज दे नबी दा तू उम्मती है ते तू क्यों एडा सख्त नबी क्यों इन्ना नरम है। ओ तू एडा सख्त क्यों है भाई। अल्लाह अकबर अल्लाह। हजरत दी वकार हजरत मोहतरम मेरी ओ माओ भैनों अपने वीर दी गल जरी ध्यान ना सुनिया जे। साडियां मावां भैणां दी आदतां बन जांदियां ने। मेरी गल दा गुस्सा ना करिया। मैनू बेटा समझो ते मैं तुहाडा बेटा लगना वा। मैनू अपना भरा समझो ते मैं अपना तुहाडा भरा लगना वा। मैं तुहाडा वीर भी लगना वा। साडियां मावां भैणां दी आदतां बन गईयां ने। अल्लाह अकबर अल्लाह। एक दी गल चुकी दूसरी तक पहुंचाई दूसरी दी चुकी तीसरी तक पहुंचाई तीसरी दी चुकी थी चौथी तक पहुंचाई। ना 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 मेरी ये बहना किसी दी इज्जत नाल नहीं खेडीदा किसी दी इज्जत का मजाक नहीं उड़ाईदा किसी दी इज्जत का तबर्रा नहीं करीदा। अल्लाह अकबर अल्लाह। और वीर जी मेरे नबी दा ये अंदाज नहीं। अल्लाह अल्लाह मेरे नबी दा की अंदाज है। मेरे नबी दा यार है मेरे नबी दा गुलाम है मेरे नबी दा बेली है। अल्लाह अकबर अल्लाह। अबू रुहम गफारी रजी अल्लाह ताला इन्हां दी ऊंठड़ी ना इन्हां दी ऊंठड़ी
इंज करके अपनी ऊँटड़ी पकड़ी। ऊँटड़ी बड़ी जुर्रत वाली, ऊँटड़ी बड़ी दलेर है। इन्हों ने रस्सी थोड़ी जी ढिली की है, रस्सी थोड़ी जी ढिली की ते ऊँटड़ी नबी पाक के करीब पहुंच गई। ऊँटड़ी बड़ी डरोनी सी। इन्हें इंज करके रस्सी खिंची वापस, ऊँटनी की बिदकत लग गई। जदों ऊँटनी बिदकन लग गई, मेरे नबी दे हाथ दे अंदर एक छड़ी, छड़ी नबी पाक हाथ दे अंदर, नबी पाक दी सुन्नत है। नबी पाक ने इंज करके छड़ी अबू रोहम गफारी रजी अल्लाह ताला दे नाल लाई, इंज करके छड़ी लाई है। मेरे नबी फरमांदे ने अबू रोहम अपनी ऊँटनी नू काबू दे अंदर कर, इंज छड़ी लाई है। ते जदों छड़ी लाई है ना, ते हजरत अबू रोहम रोन लग गए, अखां दे अंदरों आंसू आ गए। आंसू क्यों आए ने? मेरे नबी नू मेरी वजह तो तकलीफ हो गई है। अल्लाह अकबर अल्लाह। ओ इधर नबी रोई जांदा है, उधर सहाबी रोई जांदा है, इधर कमली वाले रोई जांदा है, उधर सहाबी रोई जांदा है। नबी पाक क्यों रोंदे ने? मैं अबू रोहम नू सोटी मार दी है, ते सहाबी क्यों रोई जांदा है? मेरी ऊँटड़ी मेरे नबी नू परेशान कर देता है। अल्लाह अकबर अल्लाह। इंज करके मजलिस के अंदरों निकल गया, दूर चले गए। अबी रोहम रजी अल्लाह ताला नो इंज करके नबी पाक ने सहाबा नु आखिया अबू रोहम गफारी नु बुलाओ। अल्लाह अकबर अल्लाह। अबू रोहम गफारी आके रजी अल्लाह ताला हवाले दा जिम्मेदार, मुसरत गल करन दा आदियां, बगैर दलील तो गल करन दा आदि नहीं। हजरत दी वकार है। हजरत अबू रोहम मेरे नबी दे कोल आए ने। नबी पाक सहाबी नु वेख के रोई जांदे, ते सहाबी नबी पाक नु वेख के रोई जांदे। किस तरह दा समा होएगा? आका जी तुसी क्यों रोई जांदे हो? सोहणिया तुसी क्यों रोई जांदे हो? आका फरमांदे ने मैं जदों दी तेनू सोटी मारी है, मेरा दिल उदों दा बेचैन है। मैं जदों दी तेनू छड़ी मारी है, मैं उदों दा बेचैन हाँ। अल्लाह अकबर अल्लाह। मेरे नबी ने बुलाया और मेरे नबी ने सहाबा नू बुलाया, फरमाया 80 बकरियां किनिया? 80 बकरियां लिया के अबू रोहम गफारी दे हवाले कितियां। फरमाया जा अबू रोहम बकरियां भी ले जात, मोहम्मद रसूलुल्लाह नु माफ कर दे। 80 बकरियां दे छड़ियां। लोगो गल इथों तक की है, असी सिर्फ कुरान नू ना, सिर्फ कुरान नू असी अपने, मैं अपनी भी गल कर रहा, थोड़ी सिर्फ एवं थोड़े तीन स्वागा फेरी जाइए। असी भी इसे तरह असी सिर्फ कुरान नू की करने आ, असी कुरान नू उतों तो पढ़ने आ। अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फीहि हुदल लिल मुत्तकीन। सानू पता नहीं अलिफ की कहंदा है, लाम की कहंदा है, मीम की कहंदा है, ज़ालिकल किताब दा की माना है, ला रैब दा की माना है। अगर सानू कुरान दे माने दा पता चले, अल्लाह दी कसम मेरी मावा पैना बेपर्दा बाजारां दे अंदर ना फिरन। पूरे रमजान दे रोजे रख दियां, चांद रात गैर मारम दे सामने चलियां जांदियां। अल्लाह अकबर अल्लाह। ना बहने जिदे कम नहीं करी दे, पूरा रमजान कुरान पढ़ दियो, रोजे रख दियो। इन्हां कुरान नू मानियां दे नाल पढ़िया करो। हाफिज साहब नू तर्जुमा भी पढ़ने चाहिदा है। हाफिज़ो तुहानू तर्जुमा कुरान तर्जुमे ना पढ़ने चाहिदा है। जदों कुरान तर्जुमे ना पढ़ोगे, सूद दे मसाइल तेरे सामने आनगे। जदों कुरान तर्जुमे नाल पढ़ोगे, दुनियादारी दे मसाइल तेरे सामने आनगे। अल्लाह अकबर अल्लाह। गौर करके वेख लो, आया जो कुरान है और रब नू जो पसंद है वो दौलत ईमान है। गौर करके वेख लो, गौर करके वेख लो, आया जो कुरान है और रब नू जो पसंद है वो दौलत ईमान है। अज परा पराध नहीं, अज परा पराध नहीं, पुत्र प्यो मां दा नहीं, शर्म मुस्तफा दा नहीं, खौफ कुछ खुदा दा नहीं। अपनी थां ते हर बशर, अपनी थां ते हर बशर बनिया ना तो खान है और रब नू जो पसंद है वो दौलत ईमान है। बेहयाई बेशर्मी दा दौर है,
بے حیائی بے شرمی دا دور ہے گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور ہے بے حیائی بے شرمی دا دور ہے گھراں دے وچ فلماں ڈرامیاں دا شور ہے اے بھی کدی سوچ آئی اے بھی کدی سوچ آئی تھی جو کر جوان ہے اور رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے ڈش ٹی وی کیبلا ڈش ٹی وی کیبلا وی زیار آگے مسلمان غیر قوم کولو مار کھاگے ڈش ٹی وی کیبلا وی زیار آگے مسلمان غیر قوم کولو مار کھاگے سیل میں آباد ہیں سیل میں آباد ہیں جی رب دے کر ویران ہے رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے قال اللہ تعالی وما ارسلناک الا رحمۃ للعالمین اقول قولی ھذا استغفر اللہ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین آمین یا رب العالمین